الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أولئك هم المهتدون آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين یا الہی صدیق سا ایمان پیدا کر، عمر سا جری انسان پیدا کر، جہاں سے حیا گم ہو وہاں عثمان پیدا کر، علی شیر خدا کی آن پیدا کر۔ درود شریف۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ تھوڑا جائی کو کھول جا، تھوڑا جا۔ بھائیو، دوستو، بزرگو، تمہارے سامنے میں ایک آیت مبارکہ تلاوت کی تیمی اللہ رب العزت این آیت مبارکہ دے اندر انہاں لوگاں دا تذکرہ فرمائے جڑے لوگ ہدایت یافتہ لوگ ہیں۔ اللہ قرآن مجید کے اندر فرمائن اولئک هم المہتدون، فرمایا اے ہدایت یافتہ ہیں
او ہدایت یافتہ کون ہیں؟ او نبی دے صحابہ تے نبی دے غلام تے نبی دے یار ہیں، جنہاں دے تذکرے اللہ قرآن مجید دے اندر بیان فرمائن۔ او اصحاب محمد نبی دے یار، نبی دے شاگرد، سارے دے سارے اللہ دا قرآن دے ہدایت یافتہ ہیں۔ انہاں ہدایت یافتہ لوگاں دے وچوں اج میں موقع دی مناسبت دے نال سیدنا حضرت عثمان غنی سارے آکھو رضی اللہ تعالی عنہ دا تذکرہ خیر کرے ساں۔ جو عثمان غنی کون جوان ہیں، حضرت عثمان غنی دے نال نبی کتنا پیار رکھیں دیں، حضرت عثمان غنی دے نال علی شیر خدا کتنا پیار رکھیں دیں، حضرت عثمان غنی دے نال جنتی نوجوانے دے سردار حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہما کتنا پیار اور محبت رکھے دیں۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اے او جوان ہیں، حضرت عثمان غنی جن کو نبی علیہ الصلوۃ والسلام دا کلمہ نصیب تھیا، جن نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کو براہ راست ڈٹھا، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال رشتہ داری کیتی، جن دے نال نبی رشتہ کرے وہ بندے دا کتنا بڑا مقام ہو سے، جن دے نال نبی رشتہ کرے، جڑا نبی دے دروازے دے ہوتے گھوٹ بڑھتے آوے، دلہا بڑھتے آوے، جڑا برات گھنتے نبیاں دے امام محمد الرسول اللہ آکھو چاہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دروازے دے ہوتے ونجے، نبی دے دروازے تے برات گھن ونجے، جے کو نبی اپنی بیٹی دے وے، جے کو نبی اپنی دھی دے وے، او کتنا عظیم انسان ہو سے۔ اور ایک بیٹی نہیں، اللہ دے نبی نے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے نکاح دے اندر اللہ دے نبی نے دو دھیاں تے دو بیٹیاں حضرت عثمان غنی دے نکاح دے اندر دتیاں۔ حضرت بی بی رقیہ رضی اللہ تعالی عنہا اور بی بی ام کلثوم رضی اللہ تعالی عنہا، اللہ دے نبی نے اے لو اپنے دھییں دا نکاح ایک فوت تھی گئی والدوجی دا نکاح اللہ دے نبی نے حضرت عثمان کو دیتا۔ اگر ایک بندہ اپنی بیٹی کی نکاح دے اندر دے دے وے، شادی تھی ونجے تے اگر وہ بیٹی فوت تھی ونجے، مر ونجے، دنیا دے تو چلی ونجے، تے اگر جماعترا چنگا ہوئے، اگر جماعترا بہترین ہوئے، جماعترا چنگا ہوئے، داماد چنگا ہوئے، بندے دی بیٹی فوت تھی ونجے تا اگر داماد چنگا نہ ہوئے تا دوجی بیٹی دا نکاح کدیں نہیں دینا۔ جو میری پہلی دھی جڑی ہے او پریشانے دے اندر رہی، ہوں والے بندہ دوجی دھی تے بیٹی دا نکاح دے دے جڑے ویلے اپنے جماعترے دوتے راضی ہوئے، جڑے ویلے اپنے داماد دوتے راضی ہوئے، اپنے جماعترے دوتے راضی ہوئے، خوش ہوئے، جو تیں میری بیٹی کو خوش رکھے میں تے دوتے راضی ہاں۔ اگر ایک بیٹی فوت تھی ونجے، دوجی بیٹی دا نکاح ہی صورت دے اندر نتا ویندے کہ سورا جماعترے دوتے داماد دوتے راضی ہوندے۔ تا اے گال دی دلیل ہے کہ نبی علیہ السلام توڑے میرے نبی آمنہ دلال محمد الرسول اللہ آکھو چاہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے دوجی بیٹی دا نکاح دیتا تا معلوم دیندے محمد مصطفیٰ حضرت عثمان دے ہوتے راضی ہان۔
اور آدم علیہ السلام کو لاتے توارے میرے نبی آمنہ دلال محمد الرسول اللہ آنکھو جا صلی اللہ علیہ وآلہ وسلم تک جتنا نبی پیغمبر رسول آئین اللہ دی دھرتی دے ہوتے کوئی ایو جہاں خوش نصیب کہنی جن کو نبی دیئے ڈو دیئے دا نکاح تھیا ہوئے شادی ملی ہوئے فرمائی کائنات دے اندر آدم علیہ السلام کو لاتے توارے میرے نبی آخری نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تک فرمایا کوئی جا شخص کانی جے کو نبی دے ڈو دیئے دا نکاح ملیا ہوئے اے شرف حاصل تھیا ہوئے اللہ دی کائنات دے اندر او ایک جوان ہے جے کو ڈو نبی دے دیئے دا نکاح ملیا تے نبی بھی او ہے جرا سارے نبییں دا سردار ہے نبی بھی او ہے جرا امام الانبیاء ہے جن صدقے اللہ نے ساری کائنات بڑھائی ہے فرمایا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ او خوش نصیب انسان ہیں جنہیں کو نبی دیاں ڈو بیٹیاں ملیا ایک بیٹی دے نال نکاح تھیا حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال اے وفات پا گیا حضرت عثمان مونجے ہن اللہ دے نبی نے دوجی دھی تے دوجی بیٹی دا نکاح دیتا اور اللہ دے نبی نے فرمایا لوگو اگر اے بھی میری بیٹی وفات پا ونجے میں نبی دیاں بیاں بیٹیاں ہوئے نا ایک وفات پا ونجا میں محمد عثمان دو تے اتنا راضیاں اتنا خوشاں اگر میری ایک بیٹی وفات پا ونجے اندے بعد میں بئی دھی دے واسطے عثمان کو تیار اگر میں محمد یا 40 دینی ہوئے نا ایک فوت تھی ونجاول میں بھئی عثمان دے نکاح دے اندر دے دے وہاں یعنی میں عثمان دے ہوتے اتنا راضیاں اللہ اکبر کبیرہ حضرت عثمان غنی کون جوان ہیں فرمایا نبی دے داماد بھی ہیں نبی دے جواترہ بھی ہیں اور حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ فرمایا صحابی رسول بھی ہیں نبی دے داماد بھی ہیں نبی دے جواترہ بھی ہیں کاتب واہی بھی ہیں سب کو جو ہون دے نال حضرت عثمان غنی عبادت گزار بھی ہن تے روزے دار بھی ہن آنکھو چاہ سبحان اللہ فرمایا حضرت عثمان غنی عبادت کریں دن اور روزہ رکھیں دن اکثر روزہ بھی رکھیں دن ہن اور حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ فرمایا اے رات دی اللہ دی عبادت اے جی کریں دے ہن حضرت عثمان مسلح دے ہوتے جو کھڑے نا حضرت عثمان پوری رات اللہ دا قرآن پڑھ دے رہے ونجنا ماشاءاللہ اتو آؤں بیت ایک صاحب درود شریف پڑھ کے رہو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ فرمایا پوری رات جوان مسلح دوتے کھاڑ کے اللہ دا قرآن پڑھیا ایک رکعت دے اندر پورا قرآن ختم کر چھوڑیا حضرت عثمان غنی او جوان ہیں فرمایا میں اللہ نال بھی محبت رکھے نا اللہ دے رسول نال بھی محبت رکھے نا نبی دے صحابہ نال بھی محبت رکھے نا نبی دے اہل بیت نال بھی محبت رکھے نا اور نبی دی سنت دے نال بھی محبت رکھے نا اور اللہ دے قرآن دے نال بھی میں محبت رکھے نا